دس میں رات پنڈی بھی آکھے ہیں بڑے پڑھے لکھے ہیں اور میں آکھے پترہ دے انگریزی دے ٹینسمنٹ سدھے کرائی دے ودے کدی پتر دا قرآن ہی سدھا کرائے گھر آلیاں کرمالیاں پڑھیاں ہوئیں تو مجھے ہوم ورک پہ ہوندے یہ ہوم ورک زیادہ ضروری ہے یا قرآن پڑھنا سیر دیاں انگریزی دیاں کتاباں ہوندیاں بال دی کانڈ تے لدیاں ہوئیاں پر قسم خدا دی قرآن پڑھن ویسی تا سپارہ سینے نال اللہ میری حاضری قبول فرما بے نیاز فرماندہ انبیوکم بما تاکلون وما تدخرون فی بیوتکم ان فی ذالک لآیت لکم ان کنتم مؤمنین کھوتا ہو کے پانگ نہ کھاوے تو بندہ ہو کے شراب رڑکی ہے من لعنت بے شرابیاں دی یاری تے اج تحریک دا فیض لے جا کے اج تو بعد لوفران تے شرابیاں زانیاں دی یاری نہیں نبی دے غلامہ دی یاری ایو سبحان اللہ تے تو سہیں گلیاں دی یاری چھوڑی موڑ اچھا قرآن جے سبحان اللہ قریب فرماندہ وَذَرُوا مَا بَقِيَ مِنَ الرِّبَا إِن كُنتُم مُؤْمِنِينَ اللہ فرماندہ ہے ایمان لئی ودے ہوتا سود چھوڑ دے ہون تو میری ماما بہنیں کپا چونیں تو اگے چون دیاں تو کوئی پونی بنا گھٹی تھی واسطے ہون اوئی سود تے پئی میری اماں برکت حلال چاہی حرام تے دیاں نو طہارت دے مسائل بھی میری اماں تو سکھا